او سیدے صحابہ جگ تو نرالے سیدے صحابہ جگ تو نرالے سیدے صحابہ جگ تو نرالے رج پالتے ہیں سب بات مالے رج پالتے ہیں سب بات مالے بہشان والے تو پیارے لگ دے تو پیارے لگ دے پیارے کینے نہ لگیں جو اللہ نے نہ گرزا دا سرٹیفکیٹ دے چھوڑے آپ کو سبحان اللہ ان کوئی پٹے تے مرے جو کچھ کر رہے اللہ شان صحابہ بدھا چھوڑیا خدر سبحان اللہ سیدے صحابہ جگ تو نرالے سیدے صحابہ جگ تو نرالے لج پالتے ہیں سب کا کمالے لج پالتے ہیں سب کا کمالے بہشان والے تو پیارے لگ دے تو پیارے لگ دے سیدے صحابہ جگ تو نرالے سیدے صحابہ اسلام کیتے ان صدمے جھلے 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 فرمان سیدہ بن کے او پلے فرمان سیدہ بن کے او پلے کئی عجبی رلے تو پیارے لگ دے تو پیارے لگ دے سیدے صحابہ جگ تو نرالے نہیں جتنا اس وچ شک کوئی نہیں صدیق بنا لج پالے پہلی وہی تو گھن کے اکمل تئیں رہا پاک نبی دے نالے تے کچھ سوچن والیا بدیاں تو میرا ہک پرزور سوالے بھلا او کیویں باغی ہو سکتا ہے جڑا روزے وچ وی نالے پوچھیا ہے قرآن کنوں میرے سید صحابہ کیا ہے میں کو پاک قرآن جواب دیتے اے راضی رب دی رضا ہے ہر لفظ تو محفوظ نہیں کہ آپس وچ روحا ماہر بس طیب انہاں دی عظمت میں یہ بدر حنین گواہ ہے اسے کیا تھا کہ ایدی سن دے میں زور لے کھڑے ہو آپ ذرا سبحان اللہ نہیں واقعی زور دی آنکھ سے تو پتہ لگتی کہ سن میں اچھی کیا کو سبحان اللہ سناونا چاہتے اگر کچھ جوشی آئے تا کو سبحان اللہ سیدے صحابہ جگ تو نرالے سیدے صحابہ جگ تو او اصحاب محمد ہیں کہتے راضی ہے رب تعالیٰ او تا سارے ہدایت یافتہ ہیں فرما گئے کملی والا میں کو قسم خدا کی تو جگ وچ ہے شان بلند و بالا بس سید بعد رسولہ نے ان سب تو شان نرالا سید صحابہ جگ تو نرالے سید صحابہ جگ تو کیویں بدر وچ لئی ضرب کاری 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 یہ 313 ہزار تے بھاری یہ 313 ہزار تے بھاری نہ سما سواری تو پیارے لگ دے تو پیارے لگ دے سیدے صحابہ جگ تو نرالے سیدے صحابہ جگ تو نرالے لج پالتے ہیں سب کا کمالے بہت
سٹ دیتے ہن سمندرا چ گھوڑے انہاں سٹ دیتے ہن سمندراں چ گھوڑے انہاں سٹ دیتے ہن سمندراں چ گھوڑے انہاں سٹ دیتے ہن سمندراں چ گھوڑے پیچھا مڑنا نٹھیا توڑی ہن جو تھوڑے پیچھا مڑنا نٹھیا توڑی ہن جو تھوڑے انہیں بت ہے توڑے تو پیارے لگے دل تو پیارے لگے دل سید صحابہ جگ تو نرالے سید صحابہ جگ تو نرالے لگ رب پڑ نال پریت لاون دے ڈھنگ پوچھ اصحاب نبی تو آنکھوں یا سبحان اللہ اندواز نال سبحان اللہ رب نال پریت لاون دے ڈھنگ پوچھ اصحاب نبی تو ہن اج بھی میدان گواہی دین دے پوچھ احد بدر دی زمین تو یا پوچھ کربل دی ریت کرم تو یا پوچھ عثمان غنی تو طیب عظمت انہا یارہ دی بس پوچھ قرآن ربی تو سید صحابہ جگ تو نرالے مرکز تے محور ایمان میرے دا ایمان میرے دا مرکز تے محور ایمان میرے دا محور اسلام دا او ہن سارے زیور اسلام دا او ہن سارے زیور اسلام دا او ہن سارے زیور سارے ہے راور تو پیارے لگے دل تو پیارے لگے دل سید صحابہ جگ تو نرالے نئی گال کرام تے قرآن دی گال کرام علماء موجود ہیں اللہ فرمائے رحماء بینہم بینکم میں پروڑی تیری میں تسبیح دے دانے ہوندے نے آکھو سبحان اللہ رحمت دھاگچ پرویا ہے رب نے رحمت دھاگچ پرویا ہے رب نے رحمت دھاگچ پرویا ہے رب نے الزام سارا دھویا ہے رب نے الزام سارا دھویا ہے رب نے امت تو بدنے تو پیارے لگے دل تو پیارے لگے دل سید صحابہ جگ تو نرالے سید صحابہ اللہ رب العزت نے والا انعام دے دیتے رضی اللہ عنہم دا سرٹیفکیٹ دے دیتے سند دے دیتی ہے آنکھوں سبحان اللہ تمجھے ملے ہیں رب دی رضا دے تمغے ملے ہن رب دی رضا دے تمغے ملے ہن رب دی رضا دے تمغے ملے ہن رب دی رضا دے بن دل روبا گئے سائی مصطفیٰ دے بن دل روبا گئے بن دل روبا گئے سائی مصطفیٰ دے بن دل روبا گئے سائی مصطفیٰ دے چرچے وفا دے تو پیارے لگے دل تو پیارے لگے دل سید صحابہ جگ تو نرالے آخری گال کیا کرنا تو میری نظم دا خلاصہ ہے آخری گولی تے چھپ کیا کو سبحان اللہ چوڑا صحابہ کو بکتاوہ دیتے اپنے آپ کو مومنہ تھے رب کعبہ دی قسم ہے اگر صحابہ ایماندار نہیں تو دنیا تو کوئی ایماندار تھی سکتا نہیں آنکھوں بے شک ان واسطے رب جنت بنائیے واسطے رب جنت بنائیے ان واسطے رب جنت بنائیے ان واسطے رب جنت بنائیے بعد انبیاء دے عزت سوائیے بعد انبیاء دے عزت سوائیے بعد انبیاء دے عزت سوائیے طیب سچائیے تو پیارے لگے دل ہاتھ بلند کر کے آپ کو بے شک ہاتھ بلند کر کے آپ کو بے شک ایمان اللہ زائے سے چاہیے یہ پانی یہ بات تو آپ کو لٹک مانی صدیق عمر صحابہ کو نبی کو تو جدا نہیں کر سکتا آنکھوں بے شک درچک کے آنکھوں بے شک